تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں۔ آمین بھی کہہ دیں۔ تمنا ہے کہ اس دنیا کوئی کام کر جاؤں، اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں، اور کیوں نہ ممتاز ہو اسلام دنیا بھر کے دینوں میں، ادھر مذہب کتابوں میں، ادھر قرآن سینوں میں۔ آواز چھوڑ دے ذرا۔ اور صفتاں ساریاں رب دیاں سونیاں نے، کیندیاں صفتاں نے بولو، صفتاں ساریاں رب دیاں سونیاں نے، پالن ہاروں سارے جہان دائے، جڑا ہر ایک شے تے ہے قادر، مالک زمین آسمان دائے، تے شارگ تو جڑا نزدیک وسے، کوئی نہ حد بننا او دی شان دائے، او دے علم تو کوئی نہیں شے اولے، او دلہ دے بھیت سب جان دائے، تے عقل من دی نہیں پرے جھوٹ نہیں، کیڑی چل دیے جدو فرش اتے، گھوڑے نس دے وانگ آواز جاوے، اللہ پاک تائیں ستویں عرش اتے، تے ہرے کادیاں تڑا کر پیدا، کیڑے پتھراں دے وچ پال دائے، ابراہیم لئی گلزار کردا، جدو اگ نمرود کوئی بال دائے، عزازیل نو جدے لئی رد کیتا، اونو جنتوں کڈ وخال دائے، تے جنو کوڈوں گے بائی سٹ آئے، اونو مصر دے تخت تے بٹھال دائے، تے کتے رہ غریب دی رکھ لیندا، بختاں وراں دے مان بھی توڑ دیویں، جتھوں موسیٰ دے نال دے پار کردا، اوتھے فوج فرعون دی روڑ دیویں۔ خدا اطیع اللہ و اطیع الرسول۔ اور میرے جی دوستو، فیصلہ باد دے رہنے والوں، میرے سونے نبی دے خلاف مکے والیاں نے بڑے بڑے پروپوگنڈے کیتے، سازشاں کیتیاں، ناپاک منصوبے بنائے، قتل دے منصوبے بنائے، میرے اللہ نے محفوظ کر رہا ہوں۔ میں عرض کرنا چاہنا ہوں کہ سر قلم محمد دا کر دے صلی اللہ ہو، پھر محبت سے کہو صلی اللہ علیہ وسلم، رل کے کافراں متا پکا لے آئے، سونے نبی دے گھر دے چار طرفے، راتوں رات اونا گھیرا پا لے آئے، تے نکل گئے حضور نہ پتا لگا، ایسا معجزہ رب وکھا لے آئے، مارن والے اکھیاں رہ مل دے، تے رکھن والے نے آپ بچا لے آئے، تے صبح ویلے حضور دے بسترے تے ستا علی نو ویکھ حیران رہ گئے، اللہ والے مدینے دے راہ پہ گئے، پچھوں ہاتھ مل دے بے ایمان رہ گئے، تے کہندے پھڑ کے لب کے مار سٹو، ساڈے کولو جیوندیاں نس چلا، سن کے پیراں دا کھڑک صدیق آکھن، حضرت آ گیا جے دشمن پھر چلا، تے سونے نبی نے آکھیا دوست آئے، صبر شکر دانا تو چھڑ پلا،
ان کی پرواہ دشمن دی ابا بکر ہوے نال اللہ تے نکل گئے گزور نہ پتا لگا چپا چپا کمینے آ چھانے آئے زندہ باد زندہ باد مولانا محمد یوسف انور صاحب تے نکل گئے گزور نہ پتا لگا چپا چپا کمینے آ چھانے آئے ہیٹ یار ستے مست گار اندر اتے مکڑی نے جالا تانے آئے ماشاءاللہ اللہ اللہ مدنی مدینے والا اسا پیر من لے آئے مدنی مدینے والا حضرت جی مدنی مدینے والا اسا پیر من لے آئے اللہ دے قرآن دی تفسیر من لے آئے مدنی مدینے والا اسا پیر من لے آئے میں تن وار دیواں تے من وار دیواں سونے آمنا دے چندوں میں چن وار دیواں اولاد بیوی بچے وطن وار دیواں عرب دے پیارے پھل تو میں چمن وار دیواں کیونکہ مدنی مدینے والا اسا پیر من لے آئے مدنی مدینے والا اسا پیر من لے آئے اللہ دے قرآن دی تفسیر من لے آئے مدنی اور سارے جہاں تو آلہ قرآن سنانے والا سارے جہاں تو والا قرآن سنانے والا میرا نبی پیارا کوثر پلانے والا مخلوق نو خدا دے در تے جھکانے والا دشمن نو بھی پیارا دشمن نو بھی پیارا سینے لگانے والا مدنی مدینے والا اسا پیر من لے آئے سارے جہاں تو والا قرآن سنانے والا میرا نبی پیارا کوثر پلانے والا مخلوق نو خدا دے در تے جھکانے والا دشمن نو بھی پیارا سینے لگانے والا مدنی مدینے والا اور عرض ہے درخواست ہے کنڈا بہشت دا مدنی نے کھولنا ہے جو اصل بہشت ہے اس کا دروازہ محمد مصطفیٰ کھلوائیں گے کنڈا بہشت دا مدنی نے کھولنا ہے جتھے ہر ایک نبی نے رب نفسی بولنا ہے جتھے ہر نیکی بدی نو اللہ نے تولنا ہے کر لے نبی دی طاعت کیوں تاج رولنا ہے کیونکہ
مدنی مدینے والا اسا پیر من لے آئے مدنی اور ہر مسئلہ دس گئے نے سانو کھول کھول پیارے محبت سے پھر کہہ دو ہر مسئلہ قرآن بھی وہی ہے حدیث بھی وہی ہے قرآن وحی جلی ہے حدیث وحی خفی ہے دونوں میرے اللہ کی طرف سے ہیں مَن یُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ جس نے رسول کی اطاعت کی اس نے اللہ کی اطاعت کی کیونکہ رسول کا فرمان بھی اللہ ہی کا فرمان ہے ہر مسئلہ دس گئے نے سانو کھول کھول پیارے دسے آکام رب دے سانو تول تول پیارے پیائے تو ہی دی پیالے سانو گول گول پیارے مٹڑی زبان الدر او بول بول پیارے مدنی مدینے والا اسا پیر من لے آئے مدنی مدینے والا اسا پیر اور میدان حشر نو جانا لگنی جدوں پیاسے سانو تے انشاء اللہ حوضِ کوثر دی آسے میدان حشر دے اندر پنجابی صاحب میرے ویلے بھی توجہ کرو پتوں کی بڑا دور ہے فیصلہ آباد ہوں زیادہ اشارے نہیں کرنے میں پابندی لاتی تھی میدان حشر دے اندر لگنی جدوں پیاسے سانو تے انشاء اللہ حوضِ کوثر دی آسے حق شفاعت بھی میرے نبی دے پاسے اسا اوتھے انشاء اللہ کدے ہونا نہ اداسے کیوں بھلا کیونکہ مدنی مدینے والا اسا پیر من لے آئے مدنی مدینے والا اسا پیر من لے آئے اللہ دے قرآن دی تفسیر من لے آئے مدنی مدینے والا اسا پیر من لے آئے اور میرے اللہ سارے جہاں تو عالم جاواں صدقے نورے ہدایت کولوں جس ہر تھاں چانن لا چھڈیا کیتی روشن شمع توحید پیارے نیرا کفر شرک دا مٹا چھڈیا تے کیا کہنے اس نے پیغمبر دے جس چن سورج شرما چھڈیا جاواں صدقے شان محمد دے رب نبیاں دا امام بنا چھڈیا نعرہ تکبیر اللہ شان مصطفیٰ زندہ باد شان مصطفیٰ زندہ باد شان صحابہ زندہ باد شان قرآن زندہ باد مسلک حق اہل حدیث قاری تاج دین شاکے صاحب بھلے باغ والا بھلے راج والا پنجابی صاحب سبحان اللہ کہہ دو پھر کہہ دو بھلے باغ والا بھلے راج والا سونا نبیاں دا امام آیا یاسین والا تاہا والا لے کے امن والا پیغام آیا رب بھیج براق آپ سدے نوری بن کے بشر دا غلام آیا تاج اس نبی دے سلام لکھاں جڑا لے کے دین اسلام آیا
تے لب لبو بے شک جگ سارا ایسی لبنی نہیں سرکار سائیں اکھاں کالیاں شرم و حیا بھریاں نک تکھا وانگ تلوار سائیں چٹے کپڑے وانگ فرشتیاں دے کالے رنگ دی سجے دستار سائیں تے زلفاں موڈیاں تی کر پلنے آول ہندہ حسن ویکھو آشکار سائیں تے لباں کٹیاں داڑی نال ملیاں سبحان اللہ کہہ دو جنہاں داڑی شریف نہیں رکھی وہ بھی کہہ دو سبحان اللہ خرے اللہ توفیق نصیب فرما دے لباں کٹیاں داڑی نال ملیاں اولیا سونے نبی امین دائے وارا فانا کہہ کے رب بولے ایک عزیہ قرآن مبین دائے سے سرائی وانگ گردن والا لک دیے اے حسن لوگو شادین دائے تاج حسد تے بغض تو پاک سینہ اے خلق جگ دے حسین دائے اللہ ساڈے دلاں نوں بھی تکبر حسد بغض کینے تو محفوظ فرمائے اللہ آپس دے اندر الفت عقیدت محبت مودت نصیب فرمائے تے ہانڈی وانگو سینہ تڑف دائیں جدو رات ہو من آگو زاریاں نے سر سجدے سٹ کے نبی پیارا گلاں کیتیاں رب نال پیاریاں نے ہاتھ ریشم تو بھی نرم سونے تلیاں میرے حضور دیاں بھاریاں نے تے پڑھن انگلا تسبیر رب تائیں ہویاں انگلا چوں نہراں جاریاں نے تے لنگ جاندا جتھوں نبی سونا سبحان اللہ لنگ جاندا جتھوں نبی سونا گلی گلی خوشبو نال مہک دیے روواں خوش کر دی ود عطر ہندی جویں کلی گلاب دی چہک دیے تے امبر کستوری دی مجال کیے مڑکے وچوں خوشبو انج ٹیک دیے ہلے خوشبواں دے انج آواں جویں شیشی عطر دی مہک دیے آ تینوں شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں تیرے دل دے وچ ٹھنڈ پاواں شان پیر دیاں بدر منیر دیاں ساڈیاں تے اللہ نے عزتاں ودائیاں نے سنتا رسول دیاں ساڈے حصے آئیاں نے بلکہ میں کہوں گا آپ کہہ دیں الحمدللہ کسے نو رسم و رواج مبارک کسے نو احادیث اور سنن مبارک ساڈے اتے اللہ نے کرم کمایا ہے سنت رسول نال دل لگایا ہے کتھے جاواں چھڈ کے جاواں کتھے جاواں چھڈ کے جاواں شانہ پیر دیاں بدر بدر منیر دیاں اور سونا مکے مدنی ہے یہ بہت سوال ہوندا ہے بڑا ہی سوال ہوندا ہے کہ حضرت آپ کہاں تشریف رکھتے ہیں اور آپ نے کن کو پیر پکڑا ہوا ہے آپ کے مرشد پاک کون ہیں سونا مکی مدنی پیر بنایا ہے پٹکا محمد دا گل وچ پایا ہے کتھے جاواں چھڈ کے جاواں کتھے جاواں چھڈ کے جاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں اور سارے صحابہ مدنی دے پیروکار نے وعدے کے دوجے کول مدنی دے یار نے انہاں نبی تو واریاں ماواں انہاں نبی تو واریاں ماواں شانہ پیر دیاں بدر منیر دیاں اور قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے سارے امام چوں امام ساڈا اچا ہے قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے سارے امام چوں
اچائے او دے قدماں وچ رول جاواں, او دے قدماں وچ رول جاواں, شاناں پیر دیاں بدر منیر دیاں, اور سونے اللہ نبی نو معراج کرائی ہے, نبیاں دی اوتھے مولا صف بنوائی ہے. تے پھر کی ہویا, کیتا جبریل پھاڑے اگے باواں, سبحان اللہ کہہ دو, کیتا جب اے جے امام اعظم امام الانبیاء, کیتا جبریل پھاڑے اگے باواں, شاناں پیر دیاں بدر منیر دیاں, اور کہندا جبریل جگاں دے آلاڑیا کون کھلوے تیرے باجو اگے پیاریا, اس امام تو صدقے جاواں, اس امام تو صدقے جاواں, شاناں پیر دیاں بدر منیر دیاں, آیا تینوں اور کیویں پیش کراں تیرے اگے او دی شان نوں, پڑھ کے تے ویکھ ذرا رب دے قرآن نوں, اتھوں کیویں میں مکھ پرتاواں, اتھوں کیویں میں مکھ پرتاواں, شاناں پیر دیاں بدر منیر دیاں, آیا اور احمد دا جھنڈا میرے نبی کول ہونا, او دے تھلے سارے پیغمبر کھلونا, کتنی بڑی شان اور عظمت ہے مصطفیٰ دی. احمد دا جھنڈا میرے نبی کول ہونا, او دے تھلے سارے پیغمبر کھلونا, او دی کی صفت سناواں, او دی کی صفت سناواں, شاناں پیر دیاں بدر منیر دیاں, اور تاج تینوں پیر دتا اللہ بے مثال ہے, سارے تو اچا مائی آمینہ دا لال, او دا لکھ لکھ شکر بجاواں, او دا لکھ لکھ شکر بجاواں, شانہ. اور چند شیر حضرت پنجابی صاحب دی, الحاج عطا الرحمان پنجابی صاحب, ہوں یہ بھی ماشاء اللہ اگر یہ سٹیج تے ہون تے معلوم ہوندا کسی اور خطیب دے آن دی ضرورت ہی نہیں ہے, ماشاءاللہ پہلے الحاج سن ہون خطیب بھی نے, اللہ پاک انہاں دے علم و عمل چ برکت نصیب فرمائے, اور انہاں دیاں دینی خدمات اپنے دربار چ قبول فرمائے, انہاں دی بڑی محبت, اور انہاں نے فون تے بھی بار بار تلقین کیتی ہے کہ میری فرمائش دے شعر ضرور پڑھنے نے, تو میں عرض کرنا چاہنا, کی دساں میں کی مدینہ ویکھیا, دس دیاں جی بولو, کی دساں میں کی مدینہ ویکھیا, حب نبی وچ مر نہ جینا ویکھیا, کی دساں میں کی مدینہ وے, نعرہ تکبیر قرآن و سنت, شان مکہ شان مدینہ, کی دساں میں کی مدینہ ویکھیا, اور ہر زبان تو ڈگ دے پل تو ہید دے, ہر زبان تو ڈگ دے پل تو ہید دے, ہر ایک شرک تو پاک سینہ ویکھیا, ہر ایک شرک تو پاک سینہ ویکھیا, حب نبی وچ مر نہ جینا ویکھیا, کی دساں میں. اور پنجابی صاحب تسی بھی دیکھا ہونا ہے, اللہ اللہ, ہر گھر کھچ کھچ پیا دے وے دعوتاں, ہر گھر دسترخوان تے رمضان دے مہینے دے اندر, ہر گھر کھچ کھچ پیا دے وے دعوتاں, ایسا منظر میں حسینہ ویکھیا,
ہے سمندر میں حسینہ. اور ایک بات کہہ دوں, ناراض نہ ہونا, آمین نال آمین دے سنت دا عاشق مدینہ ویکھیا کی دساں میں کی. اور ایک اور بات ہے, نماز لئی بازار بند ہو جام دے. سبحان اللہ, اللہ سانو بھی توفیق بخشے. نماز لئی سونے دیا دکانا چاندی دیا دکانا بند, اللہ اللہ سب نماز واسطے. نماز لئی بازار بند ہو جام دے, اللہ نماز لئی بازار بند ہو جام دے, اے سمندر میں حسینہ ویکھیا کی دساں میں کی مدینہ ویکھیا. اور ڈھولنا تبلا بنا موسیقیاں, ڈھولنا تبلا بنا موسیقیاں, نہ ماتم نہ پٹ دا سینہ ویکھیا کی دساں میں کی مدینہ ویکھیا. اور پنجابی صاحب او بھی پڑھ دے نے درود رسول تے, بلکہ ہر ہر کلام چ پڑھ دے اللہم صلی علی محمد, اللہم صلی علی محمد. اے او بھی پڑھ دے نے درود رسول تے, پر جو حدیثاں وچ خزینہ ویکھیا, جو حدیثاں وچ خزینہ ویکھیا. اور آخری شعر ہے, اور کیوں سانو دن رات دینا اے گالیاں, او کیوں سانو دن رات دینا اے گالیاں, دس تو ساڈا کی بدینہ ویکھیا, دس تو ساڈا کی بدینہ ویکھیا, اسا تے محبت نال مدینہ ویکھیا کی دساں میں کی مدینہ ویکھیا. ہر زباں تو ڈگ دے پل تو شرک تم پاک سینہ ویکھیا. اللہ بار بار مکہ مدینہ دی زیارت نصیب فرمائے.